تو حضرات بلا تاخیر میں دعوت خطاب دوں گا جناب محترم حضرت مولانا صاحبزادہ شیخین توحیدی صاحب تشریف لا چکے ہیں۔ میں آپ سے گزارش کروں گا کہ پہلے بھی یہ گزارش کی تھی کہ جب قرآن پاک کی آیت پڑھی جائے، قرآن پڑھا جائے تو سبحان اللہ کی آواز آنی چاہیے۔ سبحان اللہ کہنے سے علماء کرام سے سنتے رہتے ہیں آپ کہ جنت میں درخت لگتے ہیں، اور جب اللہ تعالیٰ حساب و کتاب کا موقع آئے گا تو وہ درخت بھی انشاءاللہ سامنے آ جائیں گے۔ اور جب سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا نام لیا جائے تو یقین کیجئے اپنی آواز کو بلند کر کے صلی اللہ علیہ وسلم کہا کریں۔ انشاءاللہ اللہ کے فرشتے جو ہیں وہ ہم پر رحمت نازل کرتے ہیں، ہمارے درجے بلند کرتے ہیں۔ تو جناب میں گزارش کروں گا صاحبزادہ شیخین توحیدی صاحب سے کہ وہ اپنا خطاب فرمائیں۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب عليم۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ پوچھ پوچھ سونا سونے سونے نو بنایا اے، سونے آندہ سونے اتے سون چمکایا اے۔ انجی حسان دا میں سخن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ میٹھا اخلاق جننے جگ سارا مولیا، ماما کولوں بیٹا ویر بہنا کولوں کھولیا۔ میٹھا اخلاق جننے جگ سارا مولیا، ماما کولوں بیٹا ویر بہنا کولوں کھولیا۔ ایسا نہ کوئی میٹھا میں شہد دا ڈرم ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ریشم ملائم سونے نبی دیاں تلیاں،
کرن مقابلہ نہ پھول کلیاں ریشم ملائم سونے نبی دیاں تلیاں کرن مقابلہ نہ پھول کلیاں ایسا نہ کوئی مکھن ملائی ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے انگن بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیوں محسن بزرگوں اور دوستوں قابل صد احترام معززات ماؤں اور بہنوں اجدہ عظیم الشان پروگرام جو کہ پیغام قرآن دے عنوان نال موجزہ نے میں دعا گو ہاں بابا جی محمد یاسین صاحب اللہ انہوں صحت تندرستی والی لمبی زندگی عطا فرمائے اے پرسوں جدو انہوں نے مینوں فون کیتا نا تو میں بابا جی کو سوال کیتا بابا جی مینوں یہ گل دسو کہ دوسری تراویح ہوئے گی تے کیا بندے بیٹھ کے سن لین گے پروگرام تسی ماشاءاللہ علماء دیاں لائناں لائیاں نے کہندے تہیدی صاحب تسی آؤ تے صحیح تہاڈا انشاءاللہ من خوش ہو جائے گا تے واقعی خوش ہو گیا اللہ تساں احباب دی محبت اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے واقعی بڑی قربانی ہے ماشاءاللہ سارا دن روزہ بھی رکھیا ہے پھر تراویحاں بھی پڑھیاں ماشاءاللہ پھر علماء نو سن رہے ہو اللہ تہاڈا بیٹھنا قبول کر کے ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنائے اللہ بابا جی دیاں محبتاں محنتاں کوشاں قبول فرمائے قاری احمد حسن ساجد صاحب میرے وڈے بھرا نے انہاں دی مسند تے مولانا رفیق مدن پوری صاحب دی مسند تے اللہ مولانا دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے تے اللہ دی قسم بڑی خوشی ہو رہی ہے تواڈے نورانی چہرے ویکھ کے اللہ انہاں محبتاں نو انج ہی قائم رکھے قاری صاحب کہہ رہے سی اے جلسہ نہیں ہے بابے یاسین دا میلہ ہے تے واقعی میلہ ہو رہا ہے اللہ اس میلے نو صدا آباد رکھے میرے ذمے بابا جی نے عنوان لگایا کہ میں اصلاح معاشرہ دے حوالے نال چند گلاں تواڈے نال کرنیاں نے انشاءاللہ دعا کرو اللہ شرح صدر فرمائے ماشاءاللہ رمضان المبارک دا مہینہ شروع ہو گیا ہے تے پیغام قرآن کانفرنس ہے تے قرآن دا تے رمضان دا تے تعلق ہی بڑا گہرا ہے ایدیاں تے آپس اندر محبتیں ہی بڑیاں نے ایدیاں رونقیں ہی بڑیاں نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اس مہینے اندر اللہ نے قرآن نازل کیتا ہے قرآن رب دی وحی ہے تے حدیث بھی رب دی وحی ہے قرآن بھی وحی ہے تے بولو حدیث بھی وہی ہے بس اے چیز یاد رکھنی ہے انشاءاللہ اے دے حوالے نالی گفتگو ہوئے گی پیغام قرآن کانفرنس ہے میں بات شروع کرن تو پہلے نا ایک حدیث تو انہوں سنانا چاہنا تاکہ تواڈے دل آباد ہو جن شاد ہو جن کہ تسی کنے خوش نصیب ہو کہ جنہاں نو رب نے قرآن جیسی عظیم نعمت عطا کیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اللہ نے زمین و آسمان دا نظام بنان تو 1000 سال پہلے نا فرشتیاں نو کٹھیاں کیتا ہجے زمین نہیں بنی ہجے آسمان نہیں بنیا ہجے زمین دے اتے پہاڑاں دیاں میکھاں نہیں گڈیاں ہجے دریا سمندر اے زمین دا نظام نہیں بنیا چاند سورج تے اللہ نے 1000 سال پہلے نا فرشتیاں نو کٹھیاں کیتا تے فرشتیاں نو کٹھیاں کر کے اللہ نے انہاں نو سورہ یاسین سنائی سورہ یاسین سنائی تے فرشتیاں نے سورہ یاسین سنی تے کہن لگے یارو کنے خوش نصیب لوگ ہونگے او کنے خوش قسمت لوگ ہونگے جنہاں تے اللہ ایک کتاب نازل کرے گا او کنے خوش نصیب دل ہونگے جنہاں دلان دے اندر ایک قرآن جاری ہوئے گا دلان دے اندر محفوظ ہوئے گا
اور تسی خوش نصیب لوگ ہو کہ اللہ نے تانوں نبی پاک دا امتی بھی بنایا ہے تے قرآن جیسی عظیم نعمت بھی تانوں عطا فرمائیے. لیکن مسئلہ ایک یہ ہے کہ اسی سارے قرآن نو منن والے بیٹھے, بولو منن والے بیٹھے ہو نا ماشاءاللہ, او بولو قرآن نو ماندے ہو, پڑھ دے ہو. اسی قرآن نو ماندے ضرور ہاں, پڑھ دے ضرور ہاں, ایدہ ادب و احترام ضرور کردے ہاں, لیکن ساڑے معاشرے دی بد نصیبی یہ ہے کہ اسی قرآن منیا ہے پہلے تے عمل کیتا نہیں. اسی ایک سال اندر 2 قرآن 4 قرآن, رمضان دے اندر 6 قرآن تلاوت تے کر لینے, لیکن اینو سمجھن دی کوشش ہے, اینو سمجھن دی کوشش نہیں کر دے. دعا فرماؤ اللہ سانو قرآن پڑھ کے تے سمجھن دی توفیق نصیب فرمائے. جدو بندہ قرآن سمجھ کے پڑھے نا, پھر بندے دی زندگی اندر انقلاب پیدا ہو جاندہ ہے. پھر بندے نو پتہ چلدا ہے کہ قرآن مینوں کہندا کیے, قرآن کس بات دا مینوں حکم دیندا ہے, قرآن کس بات تو مینوں روک دا ہے, مینوں جس بات تو قرآن روک دا ہے میں او دے تو رکنا ہے, جس بات دا مینوں قرآن حکم دیندا ہے میں او دے تے عمل کرنا ہے. تے جدو بندہ اے سوچ کے قرآن پڑھدا ہے نا تے اللہ بندے دی زندگی اندر تبدیلی پیدا کر دیندے نے, پھر بندہ اللہ دا مقرب بن جاندا ہے. اے جڑا ثواب نبی پاک نے دسیا نا, ایک حرف دیاں 10 نیکیاں, اے دے اندر کوئی شک نہیں. بندہ قرآن ویسے پڑھے نا تے او دیاں بھی نیکیاں نے, لیکن جدو بندہ سمجھ کے پڑھے, عمل دی نیت نہ پڑھے نا, پھر بندے دے دل اندر اللہ اخلاص دی دولت پیدا کر دے. پھر جدو سمجھ کے قرآن پڑھ دے اللہ بندے دی زندگی بدل کے رکھ دیندے نے. دعا کرو اللہ سانو قرآن سمجھن دی توفیق نصیب فرمائے. حضرات ذی وقار آئیے توجہ کرنا, میرے ذمہ عنوان لگایا ہے, میں اس حوالے نال جڑی آیا مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے, اسے آیت دے پس منظر اندر ایک نبی پاک دی حدیث تانوں سنانی ہے, او دی تشریح کرنی تے تواڈے کولوں اجازت لے لینی ہے. توجہ میرے ور رکھنا. اللہ دا قرآن اعلان کر رہا ہے 3 سپارہ سورہ آل عمران. قرآن پاک متوجہ نال سننا, اللہ سانو پڑھ کے سمجھن دی توفیق نصیب فرمائے. اللہ فرمان دینے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. بھائی منیر میں نو کہندے قرآن زیادہ پڑھنا ہے, میں انشاءاللہ کوشش کرانگا تو انو زیادہ تو زیادہ قرآن سناما. فرمایا اے میرے محبوب سونے اعلان کر دیو, فرمایا ان الذین یشترون بعہد اللہ و ایمانہم ثمنا قلیلا اولئک لا خلاق لهم فی الآخرہ ولا یکلمہم اللہ ولا ینظر الیہم یوم القیامہ ولا یزکیہم ولہم عذاب علیم. فرمایا سونے آئے انہاں لوگاں دس دیو, اپنی امت نو قرآن پڑھن والیاں نو دس دیو کہ اس دنیا دے اندر کچھ ایسے بد نصیب لوگ نے, کچھ ایسے بد قسمت لوگ نے. ان الذین یشترون بعہد اللہ و ایمانہم ثمنا قلیلا. ہے مسلمان نے, ہے کلمہ پڑھنے والے, ہے قرآن پڑھن والے, ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت پیار کرن والے, عشق دا دعویٰ کرن والے, بڑیاں خوشیاں منان والے. لیکن حضرات قرآن اندر ان الذین یشترون بعہد اللہ و ایمانہم ثمنا قلیلا اولئک لا خلاق لهم فی الآخرہ. اللہ فرماندے نے دنیا دے اندر تے انہاں واسطے عیاشیاں نے, دنیا انہاں واسطے جنت ہے, لیکن آخرت دے اندر انہاں واسطے کوئی حصہ نہیں ہوئے گا. حضرات لوگ 4 سزاواں دے مستحق ہون گے. پہلی سزا فرمایا اللہ انہاں نال گل بھی نہیں کرے گا, اللہ انہاں وال نظر رحمت نال نہیں ویکھے گا, اللہ انہاں نو گناہاں تو پاک بھی نہیں کرے گا. تے انہاں واسطے اللہ نے دردناک عذاب تیار کیتا ہے. حضرات یہ بد نصیب بندے, اسی تے دنیا اندر سوچ
سنتے ہیں یار جڑا نماز نہیں پڑھتا جڑا روزے نہیں رکھتا انہوں رب نے مال بھی بہتا دیتا ہے او دے کول گڈیاں کوٹھیاں کاراں بھی زیادہ نے اسی مسیتے بھی آنے ہیں نماز بھی پڑھتے ہیں روزے بھی رکھتے ہیں اسی حج بھی کرتے ہیں اسی نماز ٹائم دکان بھی بند کر ساڈی غربت ہی نہیں مکدی حضرات دنیا دے اندر انہاں واسطے دنیا جنت تے تیرے میرے واسطے انشاءاللہ رب نے آخرت دے اندر جنت رکھی ہے فرمایا 4 سزاواں دے مستحق لوگ نے حضرات آئیے دی تشریح کرائیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث پاک تینوں سناوائے صحیح مسلم دی روایت پڑھن لگا ہے اس روایت دے راوی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے لخت جگر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے الفاظ نوٹ کرنا ہے اپنے سینے آتے منقش کر کے لے جانا ہے فرمایا انا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عمر فرماندے نے حضرت عمر فاروق دے لخت جگر فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سلاست لا ينظر اللہ عز و جل الیہم یوم القیامہ فرمایا 3 قسم دے بد نصیب بندے ایسے نے صرف 3 بندے نہیں بلکہ سلاست 3 قسم دے بندے ایسے نے لا ينظر اللہ عز و جل الیہم یوم القیامہ کل قیامت دا دن ہوئے گا اللہ ایسے بندیاں والے نظر رحمت نال نہیں ویکھے گا اوہ مدن پوری آئے آج اسی دنیا تے گلاں کر دیں آئے کہ فلاں بندے تے رب دی نظر رحمت ہو گئی اللہ نے انہوں دولتاں دے دیتیاں نے آج بندے تے نظر رحمت ہو گئی انہوں مال دے چھڑے آئے ایدے اتے نظر رحمت ہو گئی ایدے کول کوٹھی بھی موجود ہے ایدے کول بنگلہ بھی موجود ہے ایدہ کاروبار بھی اچھا ہے انہوں رب نے اولاد بھی دیتی ہوئی ہے ایدے اتے بڑی رب دی نظر کرم ہے ایدے اتے بڑی رب دی نظر رحمت ہے لیکن حضرات کل قیامت دا دن ہوئے گا جتھے بندے نو رب دی رحمت دی لوڑ ہوئے گی فرمایا یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتی و بنی لکل امرئ منہم یوم اذن شأن یغنی جیسے دن پائی پائی دے کم نہیں آئے گا ماں بیٹے دے کم نہیں آئے گی بیٹا باپ دے کم نہیں آئے گا اولاد ماں پیاں دے کم نہیں آئے گی تے ماں پہ بولو اولاد دے ایتھے آ جو ایتھے آ خاموشی نہیں اختیار کر سکتے آرام نہ بیٹھو تھے او دن ایسا ہوئے گا جس دن کوئی کسے دے کام نہیں آئے گا اس دن ہر بندے نو رب دی رحمت دی ضرورت ہوئے گی رب دی کرم نوازی دی ضرورت ہوئے گی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے لوگو او دن ایسا ہوئے گا کہ اس دن میں محمد بھی رب دی رحمت تو بغیر جنت نہیں جا سکتا حضرات تو ایسے دن دے اندر جے رب بندے تو نظر رحمت چوک لوے جے بندے وال نظر رحمت نہ لوے کھئی نہ تے دسو بندے دا بنے گا کی آقا فرماندے نے سلاستن لا ينظر اللہ عز و جل الیہم یوم القیامہ کل قیامت دے دن اللہ انہاں 3 قسم دے بد نصیب بندیاں والے نظر رحمت نال نہیں ویکھے گا انہوں کیڑے کیڑے بد نصیب بندے نے آؤ توجہ میرے وار رکھنا ہے میں چند منٹاں دے اندر انہاں بد نصیب لوگاں دی نشاندہی کرنا چاہنا ہے تو اسی اپنے گریبان اندر ویکھنا ہے میں اپنے گریبان اندر ویکھنا ہے کتے اسی تے انہاں گناہ اندر مبتلا نہیں آئے کتے اسی کل رب دی رحمت دی نظر تو محروم نہ ہو جائیے حضرات آئیے سب نالوں پہلے نمبر دے میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے الآکل والدی، الآکل والدی، فرمایا پہلا بد نصیب بندہ ہے جنہوں کل قیامت دن اللہ نظر رحمت نال نہیں ویکھے گا، لا ینظر اللہ عز و جل الیہم یوم القیامہ، بد نصیب بندہ ہے رب دی نظر رحمت تو محروم ہو جائے گا۔ پہلا نمبر الآکل والدی، فرمایا والدین دا نافرمان تے گستاخ بندہ ہے کل قیامت دا دن ہوئے گا رب دی نظر رحمت تو محروم ہو جائے گا۔ نوجوان سارا دن قرآن پڑھ دے ہو، رات نو تراویح اندر قرآن سن دے ہو، کدی قرآن دا مقام بھی کدی قرآن دا پیغام بھی اینو کدی پڑھ لیا کر، اینو کدی یاد کر لیا کر، ایدے اتے کدی عمل کر لیا کر۔ فرمایا الآکل والدی، پہلا نافرمان بندہ ہے، ماپیاں دا نافرمان بندہ ہے، ماپیاں دا گستاخ بندہ ہے۔ ہاں تیرے معاشرے اندر میں ایسے بد نصیب لوگ ویکھے نے، ایسے بد نصیب نوجوان ویکھے نے جڑے بڑھی ماں دے چہرے تے تھپڑ بھی مار لیندے نے۔ ہاں تیرے میرے معاشرے اندر میں ایسے بد نصیب نوجوان بھی ویکھے نے جڑے بڑھڑے باپ نو گریبان تو بھی پکڑ لیندے نے۔ ہاں تیرے پاکستان اندر، تیرے اس معاشرے اندر کراچی دا واقعہ تسی سارے جان دے ہو کہ بد نصیب نے اپنے ماں تے باپ دے گلے تے چھری چلا دیتی ہے۔ ایسے بد نصیب نوجوان، فرمایا انہاں دی سزا ہوئے گی، لا ینظر اللہ عز و جل الیہم یوم القیامہ، اللہ انہاں وال نظر رحمت نال نہیں ویکھے گا۔ آئیے ذرا ہن قرآن سننا ہے، انہاں ماپیاں دی عظمت دے اندر قرآن پڑھیا پہ آئے، قرآن دا پہلا سپارہ ہے۔ اللہ فرماتے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دی قسم جدوں قرآن پڑھ دے آئے، ماپیاں دی عظمت اتنی زیادہ ہے کتے تو سمجھیا ہوئے، کتے تو انہوں پڑھیا ہوئے، کتے اخلاص نال قرآن نو یاد کیتا ہوئے۔ جتھے جتھے رب نے اپنی توحید دا اعلان فرمایا ہے، جتھے جتھے رب نے اپنی وحدانیت دا ذکر کیتا ہے، اوتھے نال نال رب نے ماپیاں دی عظمت بیان کیتی ہے، ماپیاں دی شان بیان کیتی ہے، ماپیاں دا مقام بیان کیتا ہے۔ پہلا سپارہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن دا دوسرا مقام ہے، فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن دا تیسرا مقام ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اس آیت دے دو حصے تو انہوں سمجھا دے ماں۔ پہلے حصے دے اندر رب نے اپنی توحید دا اعلان فرمایا ہے، پہلے حصے دے اندر اللہ نے اپنی وحدانیت دا ذکر فرمایا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا
इल्ला इय्या। मेरे भाई तौहीद तुहानू सिखा रहे सी, तौहीद तुहानू कारी महमूदुल हसन साकी साहब समझा रहे सी कि सारी कायनात दा खालिक भी अल्लाह ते बोलो मालिक भी अल्लाह है, राज़क भी अल्लाह ते दाता भी, दस्तगीर भी अल्लाह ते गंज बख्श भी, रंज बख्श भी, औलादां देण वाला भी, औलादां दे के खोण वाला भी। ओ चाहे ते पुत्तर ही पुत्तर दे छड़े, ओ चाहे ते बेटियां ही बेटियां दे छड़े, ते रब चाहे रलवा मीं पा दे, ते रब चाहे किसी नू कुछ भी ना देवे, ओनू पुछण वाला, ओनू पुछण वाला कोई नहीं। वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्या व बिल वालिदैनि इहसाना। पहले ही से दा तर्जमा है, तेनू कुरान दे विचों ही करके सुना दिना वा। ओ अल्लाह दी जात केड़ी है? फरमाया अल्लाहु ला इलाहा इल्ला हु अल हय्युल कय्यूम ला ताखुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फिस समावाति व मा फिल अर्ज़ि मन ज़ल्लज़ी यशफ़उ इंदहु इल्ला बिइज़्नि यालमु मा बैना अयदीहिम व मा खल्फहुम वला युहीतूना बिशैइन मिन इल्मी इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु समावाति वल अर्ज़। ओ अल्लाह दी जात केड़ी है? तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर। माशाअल्लाह, मैं बस कुरान सुनने जी करता है ना माशाअल्लाह। ओ अल्लाह दी जात केड़ी है? वा तू इज़्ज़ु मन तशा वा तू ज़िल्लु मन तशा बियदिकल खैर। ओ अल्लाह दी जात है। फरमाया वा कज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्या व बिल वालिदैनि इहसाना इम्मा यबलुगन्ना इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ़्फ़िन वला तनहरुमा व कुल लहुमा कौलन करीमा। अगर मैं एक एक आयत दा तर्जमा ते तशरीह शुरू कर देवां ना, सारी रात माँ बाप दी अजमत ते बीत जाए, ये खत्म ना होवे। मैं इंशाअल्लाह तुहानू 3 किस्म दे बंदे दसने ने। आगे बढ़िए, कुरान का एक और मुकाम सुन लो, तुहाडा ईमान ताज़ा हो जाए। फरमाया ववस्सैनल इंसान बिवालिदैहि इहसाना हमलतहु उम्मुहु कुरहन व वज़अतहु कुरहन व हमलुहु व फिसालुहु सलासूना शहरा। ओए बंदिया, कदी अपने माजी ते गौर करया करना है। तेरे माँ बाप ने तेरे वास्ते कितनियां मेहनतां कीतियां, कितनियां मुशक्कतां कीतियां। तेरी माँ ने तेनू 9 माह अपने पेट दे अंदर रखिया, फिर तेरी पैदाइश दा वक़्त करीब है। तेरी माँ ने खान पीन दे परहेज कीते, तेरी खातर दुख ते तकलीफां उठाइयां, फिर दुनिया ते आ गया। अल्लाह दी कसम, सर्दियां दियां टिटरदियां रातां अंदर तेरी माँ ने तेनू बिस्तर ते नाल लिटाया, तू पेशाब कर दिता है। तेरे माँ ने तेनू उठा के दूजे पासे पा लिया है, आप गिल्ली जगह ते लेट गई है, तू उधर पेशाब कर दिता है। तेरी माँ ने तेनू सीने ते लिटा लिया है। तेरी खातर तेरी सर्दी तेरी माँ ने बर्दाश्त नहीं की थी। फिर तेरे बाप ने दिन रात मेहनतां करके, दिन रात मुशक्कतां करके नौजवाना तेनू जवान कीता है। अज तू उस बुढ़ड़े बाप दी कदर नहीं करदा। आ कुरान सुनिया है ना, आओ जरा तुहानू नबी पाक दी हदीस भी सुना देवां, क्योंकि मैं पहले दसिया कुरान भी रब दी वही है ते बोलो हदीस भी रब दी वही है। मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे आका फरमाते ने जिस बंदे ते दुनिया दे उत्ते ओदे माँ बाप राजी ने, अर्श वाला रब भी उस बंदे ते राजी हो जांदा है। जेदे ते ओदे माँ बाप राजी ने ओदे ते रब भी राजी हो जांदा है। नबी पाक सल्लम दी दूसरी हदीस, ओए मदनपुरिया मैं क्या करदा वां, जिस बंदे नू नबी पाक दी एक हदीस समझ नहीं आउंदी, ओनू अल्लाह दी कसम घंटे घंटे दियां तकरीरां दा भी असर नहीं हुंदा, ओनू सारे सारी रात दे जलसियां दा भी कोई असर नहीं हुंदा, ओनू सारी सारी रात दियां तकरीरां दा भी असर नहीं हुंदा। जिन्नू नबी पाक दी एक हदीस समझ नहीं आती, मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने, जिस बंदे ते ओदे माँ बाप राजी ने, ओदे उत्ते अर्श वाला रब भी राजी है। नबी पाक दी दूसरी हदीस, मेरे आका फरमांदे ने, ओए लोगो आ जिहड़ा तुहाडा बाप है, अल्लाह ने बाप नू जन्नत दा दरमियानी दरवाजा बना दिता है, ते जिहड़ी तुहाडी माँ है, अल्लाह ने जन्नत मां दियां कदमां थले रख छड़ी है। ते नबी पाक दी तीसरी हदीस फरमाया, हुमा जन्नतुका व नारुका, ऐ मेरे सहाबा ए मापे तुहाडे वास्ते जन्नत भी ने, ए तुहाडे वास्ते जहन्नम भी ने। अल्लाह दे नबी जी की मतलब, फरमाया इन्हां दी खिदमत करोगे रब दी जन्नत दे हकदार बन जाओगे, अगर मापे नाराज हो गए जहन्नम दा बालन बन जाओगे। मदनपुरियो असल अंदर गल पता की है, हर नेमत दी कदर उदों हुंदी है जिदों बंदे कोलों खुस जाए, जिदों बंदे कोलों खो हो जाए ना, उदों नेमत दी कदर हुंदी है। मां दी कदर उदों हुंदी है जिदों मां दुनिया तो चली जाए, बाप दी कदर उदों हुंदी है जिदों बाप दुनिया तो चला जाए। फिर बंदा आंदा यार मेरा बाप जिंदा सी, ना मैनू लैन दियां फिक्रां, ना देन दियां फिक्रां, ना वर्तन वर्तान दियां फिक्रां, मेरा बाप सब कुछ ही करी जा रहा सी, पता नहीं सानू किंज पा लिया। हर नेमत दी कदर उदों हुंदी है जिदों बंदे कोलों खुस जाए। इस वास्ते मैं गली गली तज़किरा करदा फिरदा कि दुख दुनिया दे केरा लेंदे पा, मावा जी दो मर जांदियां कोई कहंदा नहीं पुत घर आ, मावा जी दो मर जांदियां दुख दुनिया दे घेरा लेंदे पार, मावा जी दो मर जांदियां अपनियां मावां वाली ठंड कौन पांदा ए, अपनियां मावां वाली ठंड कौन पांदा ए, मुंह मत्था चुम के ते सीने कौन लांदा ए, कौन मंगदा ए मगरों दुआ, मावा जी दो मर जांदियां कोई कहंदा नहीं पुत घर आ, मावा जी दो मर जांदियां अपने पराए सारे मुख मोड़ लेंदे ने, समझ यतीम सारे दिल तोड़ दिंदे ने, अपने पराए सारे मुख मोड़ लेंदे ने, समझ यतीम सारे दिल तोड़ दिंदे ने, रहंदे दिल विच दिल वाले चाह, मावा जी दो मर जांदियां कोई कहंदा नहीं पुत घर आ, मावा जी दो मर जांदियां दुख दुनिया दे घेरा लेंदे पार, पुत भावें बुरा होवे
ماں برا کہندی نہیں پت پاویں برا ہوئے ماں برا کہندی نہیں مر کے بھی بچے آندے کدی دکھ سہندی نہیں اللہ دی قسم جنہ دیاں ماواں مر گئیاں نے انہاں کولوں پوچھو انہاں ماپیاں دی قدر کیے انہاں ماواں دی قدر کیے اس باپ دی قدر کیے پوت پاویں برا ہوئے ماں برا کہندی نہیں مر کے بھی بچے آندا کدی دکھ سہندی نہیں دکھ دنیا دے کیرا لیندے پا ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت کر آ ماواں جدوں مر جاندیاں 100 ہتھ رسا تے سرے تے گنڈ میں اپنی گل مکاواں تے گل اگے چلائیے جی تے اتے راضی یارو اللہ دی سو ماں نہیں او دیاں نصیباں وچ جنتاں دی چھان نہیں میں نہیں جے کہندا یارو اے فرمایا مصطفیٰ ماواں جدوں مر جاندیاں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قد حرم اللہ علیہم الجنہ ماں باپ دے گستاخ بندے تے اللہ نے اپنی جنت نو حرام کر دیتا ہے حضرات یہ جڑی گل میں دس رہا سا آقا علیہ السلام فرماندے نے سلاسۃ لا ینظر اللہ عز و جل الیہم یوم القیامہ کل قیامت دا دن ہوئے گا اللہ ایسے بندے وال نظر رحمت نال نہیں ویکھے گا جیڑا ماں باپ دا گستاخ ہوئے گا آئیے حضرات اگلی قسم دے بندیاں دا تذکرہ کرائے توجہ نال سننا فرمایا والمرات المترجلہ اس بات دا تعلق زیادہ ہے میریاں ماواں بہناں دے نالے وہ بھی بیٹھیاں نے تشریف لے آئیاں نے اگر تسی بیٹھے ہو تے اپنے گھر جا کے آج میرا پیغام دینا جڑا میں توانو قرآن دا پیغام دے رہا ہوں جڑی بات میں توانو سمجھا رہا ہوں نبی پاک دا پیغام توڑے تک پہنچا رہا ہوں فرمایا والمرات المترجلہ دوجی قسم انہاں بی بیاں دی جیڑیاں بی بیاں ہیں عورتاں نے لیکن مردان دی مشابہت اختیار کر دیاں نے ہیں عورتاں نے اپنے بال مردان جیسے بنا دیاں نے ہیں عورتاں نے اپنی گفتگو مردان جیسی بنا دیاں نے ہیں عورتاں نے اپنی چال چلن مردان جیسیاں بنا دیاں نے فرمایا والمرات المترجلہ اتنی بد نصیب عورت ہے کہ کل قیامت دا دن ہوئے گا لا ینظر اللہ عز و جل الیہم یوم القیامہ اللہ ایسی بی بی والے نظر رحمت نال نہیں ویکھے گا اور میری ماں میری بہن آؤن تینوں قرآن دا پیغام دے وائے کدی اپنے ماضی تے غور کریا کر اللہ دی قسم جدو قرآن نہیں سی آیا ادو تیری اوقات کی سی معاشرے اندر جدو نبی پاک نہیں سی آئے اللہ دی قسم جدو اسلام نہیں سی آیا اس عورت نو جناب جتی دے برابر سمجھیا جاندہ ہے انہاں عورتاں دیاں منڈیاں لگائیاں جاندیاں پھر قرآن آ گیا عورت نو عزت مل گئی آج آندیاں نے ساڈا جسم ساڈی مرضی آج جناب نعرے لاندیاں نے اللہ دی قسم تینو عزت دیتی ہے تے اسلام نے دیتی ہے تینو عزت دیتی ہے تے قرآن نے دیتی ہے کدی قرآن پڑھتے صحیح تینو قرآن نے کتنی عظمت دیتی ہے آئیے ذرا قرآن سنیے فرمایا ان المسلمین والمسلمات سبحان اللہ اور سننا جے قرآن اور کہہ دے سبحان اللہ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات اللہ نے برابر برابر تذکرے بیان فرمایا والصابرین والصابرات والخاشعین والخاشعات
والخاشیات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ قرآن آیا قرآن ہے ماشاءاللہ شیخ صاحب اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ قرآن آیا عورت نو عزت مل گئی، فرمایا وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلَ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مرتين۔ آئیے ذرا قرآن سنیے حضرات، ایک حدیث سناواں تہاڈا ذوق تازہ ہو جائے، اس بی بی نو اس بہن نو پتہ لگ جائے جیڑی آندی ہے اسی مرداں دے برابر آنا چاہندیاں نا، اسی ساڈا جسم تے ساڈی مرضی، اسی جناب میدان بازار اندر نکل کے اپنے حقوق لین آندیاں۔ اور قرآن نے تانوں حقوق دیتے، پہلے تہاڈی عزت کی سی معاشرے اندر۔ ایک حدیث پاک سنو، توجہ میرے وار رکھنا، او بچیو بہ جاؤ، نہیں بہنا تے باہر چلے جاؤ، توجہ میں چاہنا ہوں کہ چند منٹ اندر تانوں کچھ گلاں سنا جاواں، لیکن اے بچے ٹکن ہی نہیں دیندے یار، بہ جاؤ، تہاڈے اگے ہاتھ جوڑے بہ جاؤ یار، کیوں پریشان کر دے ہو؟ حدیث پاک سنو، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت سعصہ بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے حدیث پاک غور نال سننا ہے، میں چاہنا ہے تینوں بات سمجھ آ جائے۔ حضرت سعصہ بن ناجیہ فرماندے نے میں نواں مسلمان ہویا ہوا تے ایک دن نہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھا ہوا تے میرے دل اندر خیال آیا، میں نبی پاک کو ایک سوال کیتا ہے، اللہ دے نبی جی ایک گل تے دسونا ہے، پوچھ ساسا کی پوچھنا چاہنا ہے، اللہ دے نبی جی دسونا ہے، اسی سنیا تسی فرما چھڑے آئے جیڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہوندہ ہے اللہ دے پچھلے سارے گناہ معاف کر چھڑ دے، سونیا گناہ تے معاف ہو گئے، دسو جیڑیاں سینے کیاں زمانہ جہلیت اندر کی تیاں، اللہ دے نبی جی سانو انہ داوی کوئی اجر ملے گا کہ نہیں ملے گا، سانو انہ داوی کوئی ثواب ملے گا کہ نہیں ملے گا؟ توجہ میرے وار رکھنا، کوئی گل نہیں، بجلی بند ہو گئی، میں انشاءاللہ اپنی بات مکمل کرنا چاہنا ہے، سونیاں دسو نا اے داوی سانو کوئی اجر ملے گا کہ نہیں ملے گا؟ میرے آقا علیہ السلام فرماندے نے اوے سعصہ بن ناجیہ دستے صحیح نہ کیڑیاں نیکیاں کیتیاں نے زمانہ جہلیت اندر جیدہ اجر رب کولوں لینا چاہنا ہے تے آندے نے اللہ دے نبی جی ہن حضرت سعصہ بن ناجیہ اپنا قصہ نبی پاک نو سنا رہے نے، میرے نبی پاک سن رہے نے، حضرت سعصہ سنا رہے، کہنے لگے اللہ دے نبی جی ہجے میں مسلمان نہیں سی ہویا، ایک دن نہ میرے 2 اونٹ کھول کے گم ہو گئے، اللہ دے نبی جی میں اونٹ لبن واسطے تر پیا، اونٹ لب دیاں مینوں ایک قبیلے دے اندر میرے اونٹ بننے لب گئے، اللہ دے نبی جی میں اونٹ پہچان لے، میں جا کے ڈیرے دے مالک ڈیرے دے بابے نو آکیا، ڈیرے دے مالک نو آکیا بابا جی اے اونٹ میرے نے، میرے اونٹ منو واپس کر دیو، اے بابا کہن لگا پتر تیرے نے تے لے جا، اے زمانہ جہلیت ہے تے ساڑھے تے آج کسے نو ویسے ادھار دے دیو مڑ کے لے کے دکھاؤ، امانت پھڑا دیو پھر لے کے دکھاؤ، اسی تے مسلمان ہے نا، او زمانہ جہلیت ہے، اونٹ کھول کے آ گئے، ایتھے چلے جاؤ نا راوی دے علاقے اندر اکثر ہوتے مجھاں کھول کے لے جاندے نے، سامنے بنیاں ہوندیاں نے، بندہ جا کے کہندہ یار میریاں مجھاں، وہ کہندہ جرت تے کھول کے ویکھ لیا، پولیس لے آنی تے لیا، لے جا کے تے ویکھ کھول کے تے ویکھ کلے تو ہے کہ نہیں ہے جی؟ ایسی مسلمان ہاں، ساڈے نالوں وڈا نبی دا محبی کوئی نہیں، ساڈے نالوں وڈا جنتی کوئی نہیں، اسی آندے اسی جنت مول لے لئیے بس اسی جنتی اور کسی نو جان ہی نہیں دینا تے حالات کی نے اے زمانہ جہلیت بابا کہن لگا پتر اونٹ تیرے نے تے لے جا کھول کے آئے میں بن لے
ते ऊंट जेड़े ने कहन लगा मैं लैके आन लगे हज़रत सासा फरमांदे ने मैं ऊंट कोले लैके आन लगा वां खोल के आन लगा ते बाबा कहन लगा पुत्र बह जा कोई चाह पानी पी के जाई। जमाना इत्थे भी नुकता नोट जमाना जाहलीयत अंदर भी मेहमान नवाजी का रिवाज ते अज भी अरब अंदर चले जाओ ते मेहमान नूं भुखियां जान दिंदे ਉਹ ਬੋਲੋ ਇੱਥੇ ਤੇ ਮੁਸਾਫਰ ਆ ਕੇ ਕਹਿ ਦੇਵੇ ਨਾ ਕਿ ਮੈਨੂੰ ਮਦਨਪੁਰੇ ਵਾਲੇ ਚੰਗੇ ਨੇ ਕਿਤੇ ਗੁੱਸਾ ਨਾ ਕਰ ਜਿਆ ਜੇ ਅਕਸਰ ਜਾਈਦਾ ਨਾ ਕਿਤੇ ਤੇ ਉਹ ਮੁਸਾਫਰ ਕਹਿ ਦੇਣਾ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਰੋਟੀ ਭੇਜ ਦੇ ਅਜੇ ਤੇ ਇਸ਼ਾ ਹੋ ਜਾਂਦੀ ਉਹ ਮੁਸਾਫਰ ਭੁੱਖਾ ਹੀ ਰਹਿ ਜਾਂਦਾ ਸ਼ਾਦੋ ਨਾਦਰ ਐਸੇ ਲੋਕ ਹੈ ਨੇ ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ ਅੰਦਰ लेकिन हजरात साडे मुआशरे अंदर ये हालात ने लेकिन हजरत सासा बिन नाजिया फरमांदे ने कि एक कहन लगा बाबा कहन लगा पुत्र बैठ जा कोई चाह पानी पी करके जाई। अल्लाह दे नबी जी मैं बैठ गया इस बाबे ने मैनू खजूरां ते पानी पेश किया। तवज्जो मेरे वाल रखो यार बड़ी प्यारी हदीस है जी मैं सुना रहा। बाबा जी ने मैनू खजूरां ते पानी पेश किया है। अल्लाह दे नबी जी मैं खजूरां खादियां ते पानी पीता है ते इतनी देर अंदर एक बच्चा बाबे दे कोल आया ये आन के ते कोल आया ना ते बाबा कहन लगा पुत्र जा कर पता करके आ बच्ची पैदा हुई है कि बच्चा पैदा होया। अल्लाह दे नबी जी ओदे घर अंदर बच्चे बच्ची दी पैदाइश दा वक्त है ये बच्चा चला गया ते सोने नबी जी मैं इस बाबे कोलों सवाल कर देता है बाबा अगर बच्चा पैदा होया ते की करेंगा अगर बच्ची पैदा हुई ते की करेंगा। ये बाबा कहन लगा अगर बेटा पैदा होया ते ओदियां अच्छियां परवरिशां कीतियां जाणगियां ओदी तालीमो तरबियत दा ख्याल रखिया जाएगा ओदी पाल पोस दा ख्याल रखिया जाएगा बड़ा होएगा ते साडे कबीले दा नाम रोशन कर छड़ेगा। अगर बच्ची पैदा हुई ना फौरन जिंदा जमीन दे अंदर दफन कर दी जाएगी। ये जमाने जालियत दी गल है लेकिन हजरात अज भी कई ऐसे पिंड मौजूद ने जिथे बच्ची पैदा होए ना लोग ट्रालियां भर के अफसोस करन जांदे ने। अज दे मुसलमान दे घर अंदर भी बेटी पैदा हो जाए इहदे मत्थे ते वट पै जांदे ने परेशान हो जांदा है पुत्र दी विलादत ते मठियाइयां वंडदे हो धीआं दी पैदाइश ते क्यों परेशान हुंदे हो। अल्लाह दी कसमें बेटियां ते रहमत होया करदियां ने बल्कि मैं क्या करदा वां उतना मुहब्बत ते मापियां नाल पुत्र नहीं करदे जितना प्यार बेटी अपने माँ बाप नाल करदी है। अल्लाह दी कसमें बेटी अपने दूसरे घर भी चली जाए ना उस घर दे अंदर जाके भी अपने मापियां दी परेशानी बर्दाश्त नहीं करदी उत्थे जाके भी मापियां दा दुख बर्दाश्त नहीं करदी। थोड़ी जी तकलीफ मापियां नूं पहुंचदी है ना ते फौरन दौड़ दिए अपने माँ बाप वाल फौरन दुआवां कर दी अपने मापियां वास्ते अद्धी अद्धी रात नूं उठ के बह जांदी है अल्लाह मेरे मापियां नूं कोई दुख ना विखाना अल्लाह मेरे वीरां नूं कोई दुख ना विखाना। ये ते रब दियां रहमतां हुंदियां ने यार इन्हां बेटियां तो मुंह ना मोड़िया कर बल्कि मुहब्बत करया कर इन्हां बेटियां नाल प्यार करया कर इन्हां बेटियां नाल। अल्लाह दी कसम इन्हां बेटियां नाल मेरे नबी ने मुहब्बत करके ते वाले सिखा दिते। माँ जी सैयदा फातिमा रजी अल्लाह ताला ना नबी पाक नूं मिलन वास्ते आंदियां ना मेरे नबी जल्दी नाल उठ के खड़े हो जांदे इंज अपनी बेटी फातिमा दा इस्तकबाल करदे इंज फातिमा नूं सीने नाल लगांदे ते मेरे आका अलैहिस्सलाम फरमांदे फातिमा मेरे जिगर दा टुकड़ा है इंज फातिमा दा मत्था चुमदे ते मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने जिन्ने मेरी बेटी फातिमा नूं दुख दिता उन्हें मैं मुहम्मद नूं दुख दिता है। इन्हां बेटियां तो मुंह ना मोड़िया कर। हजरात हजरत सासा बिन नाजिया रजी अल्लाह तमाशाल्लाह कारी अहमद हसन साजिद साहब मेरे भाई तशरीफ ले आए। मैं जल्दी जल्दी अपनी बात नूं खत्म करा बिजली भी बंद है बारिश भी मौसम बड़ा सुहाना है क्यों ना घंटा और ला दीए। अल्लाहु अकबर के हकेरी हदीस जिंदाबाद कारी कुरान जिंदाबाद कुरान जिंदाबाद कारी अहमद साजिद साहब जिंदाबाद
मौलाना अबीबुरमान मदनपुरी साहब कह रहे कि 1 घंटा मेरे वल्लों 1 घंटा कारी साहब वल्लों ते घंटा उस्मानी साहब वाला भी अच्छा शहरी भी पकाइए चाचा ये तेरा मेला भरिया रखे अल्लाह अल्लाह चाचे यासीन सेहत तंदुरुस्ती वाली जिंदगी दे अल्लाह तुहाडी मुहब्बत तुहाडा प्यार कबूल फरमाए। हजरत साद साहब बिन नाजिया रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैं बैठा हुआ इतनी देर अंदर घरों पैगाम आ गया कि घर बच्ची पैदा हुई है। हजरत साद साहब फरमाते ने अल्लाह दे नबी जी मैं परेशान हो गया। बाबा कहंदा सी पुत्र पैदा होया ते अच्छी परवरिश करांगे, बेटी पैदा हुई ते फौरन जमीन अंदर जिंदा दफन कर देंगे। मैं आख्या बाबा वाकया तां नहीं तू बच्ची नूं जिंदा दफन कर देंगा? ए बाबा कहन लगा हाँ हाँ असी बच्चियां नूं जिंदा नहीं रखदे, फौरन जमीन अंदर दफन कर दिंदे आ। हजरत साद साहब बिन नाजिया रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैं आख्या बाबा इंज करना आ मेरे 2 ऊंट तू रख ले ते आ बच्ची मैनू दे दे। ते बाबा कहन लगा 2 ऊंट नहीं आ जेड़े तीसरे ते बह के आया वा ये तीनों मैनू दे जा ते बच्ची लै जाए। अल्लाह दे नबी जी मैं 3 ऊंट दिते, बच्ची लैके ते आ गया। सोनिया फिर मैं कबीले अंदर निकल जांदा जिथे बच्ची पैदा होंदी ऊंट दे के खरीद लियांदा है। ते अल्लाह दे नबी जी इस वेले मेरे घर दे अंदर 300 बच्ची परवरिश पा रही है। सोने दसो ना मैनू एदा कोई अजर मिलेगा कि नहीं मिलेगा? मेरे आका अलैहि सलाम फरमांदे ने ओए सासा इस तो बड़ा अल्लाह दा तेरे ते की इनाम ते एहसान हो सकदा है कि अल्लाह ने तेनू इस्लाम दी दौलत नाल माला माल कर छड़िया है। हजरात कदी औरत अपना मुकाम समझे, कदी कुरान नू गौर नाल पढ़े, कदी कुरान नू समझ के पढ़े ना ते कदी बाजारां अंदर जाके नारे ना लगाए मेरा जिस्म मेरी मर्जी। ओए औरत दा माना की है? हाफिज मुहम्मद अकबर जावेद सब कह दो रहमतुल्लाह अलैह। असी बचपन तो हाफिज साहब नू सुनदे सा, हाफिज साहब नू फरमाइश करनी ते हाफिज साहब ने शेर सुनाने औरत दा माना परदाए कुरान गवाही दे रहा है। औरत नू रखो परदे विच इस्लाम दवाई दे रहा है, इस्लाम दवाई दे रहा है। पर तौर तरीका दुनिया दा कुछ होर दिखाई दे रहा है। परदा नहीं होना चाहिए ए औरत रट लगा रही है। मैनू कहंदे चुप कर बोली ना ए कौम तरक्की ते ए कौम ओ तुसी भी हुण बोल पो ए कौम तरक्की ते जा रही है। हजरात औरत ने अपना मुकाम समझिया हुंदा है। अल्लाह दा कुरान सुनो फरमाया या अय्युहन नबियो कुल्ली अज़वाजिका व बनातिका। कुरान घरां अंदर ते सारियां दे पिया है, पर दुआ करो अल्लाह सानू कुरान दा शगफ नसीब कर छड्डे, अल्लाह सानू कुरान नू समझ के पढ़न दी तौफीक दे छड्डे। फरमाया या अय्युहन नबियो कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन ज़ालिका अदना अय्युरफ़ना फला युज़ीन व काना अल्लाहु गफ़ूरर रहीमा। अल्लाह दे नबी पाक दे सीने ते कुरान नाज़िल होया। फरमाया या अय्युहन नबियो सोनिया कुल्ली अज़वाजिका अपनियां बीवियां नू कह दियो, अपनियां बेटियां नू कह दियो, अपना कलमा पढ़ने वालियां मोमिन औरतां नू कह दियो कि जिदों घरों निकलन वड्डियां वड्डियां चादरां ओढ़ के निकलन, जिदों घरों निकलन बापर्दा हो के निकलन। ते जेड़ी बीबी कुरान
قرآن دا پیغام من کے با پردہ ہو کے گھروں نکل دیے اللہ دی قسم کوئی بدماش او دے حسن دا تذکرہ نہیں کردا کوئی او دے بالاں دا تذکرہ نہیں کردا ہر کوئی اس با حیا عورت دے تذکرے کردا ہے تے اچھے الفاظ نہ کردا ہے یار کسے نیک باپ دی بیٹی جا رہی ہے کسے نیک بھائی دی بہن جا رہی ہے تے جیڑیاں بے پردہ ہو کے نکل دیاں نے ہر بندہ انہاں دا مذاق اڑاندا ہے فرمایا یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم جیسے اندر وڑ کے بہنا سی اس شرم حیا اتارے نے جیسے اندر وڑ کے بہنا سی اس شرم حیا اتارے نے کئی پاپ جامے ٹریاں نے کئیاں پائے ہوئے گرارے نے سرخی نال ہونٹ سنوارے نی موڈے نال موڈے مار دیاں تے اکھاں نال اشارے نی کسے دو گتاں بنوائیاں نے کسے دو گتاں بنوائیاں نے کوئی فیشنی بال کٹا رہی ہے مینوں کہندے چپ کر بولی نہ اے قوم ترقی تے جا رہی ہے یارو بھی تے بی بی ہے نا جے دے تذکرے اللہ نے اپنے قرآن اندر کیتے جے دا نام اللہ نے قرآن اندر ذکر کیتا قاری صاحب نماز اندر پڑھ ایسی حضرت مریم علیہ السلام وَإِذْ قَالَ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي قاری صاحب نے آج جی نماز اندر ایتاں پڑھیاں کاش سانو قرآن سمجھ آندا ہوندا اے بی بی مریم اللہ نے انہاں دے تذکرے اپنے قرآن اندر کیتے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انتبذت من اہلیہا مکانا شرقیہ ایک دن بی بی مریم دے سامنے حضرت جبریل انسانی شکل اندر آ گئے تے بی بی مریم نے رولا پا دیتا ہے فرماندیاں نے قالت انی اعوذ بالرحمن منکا ان کنت تقیہ پویں تو حاجی ہے پویں تو نمازی ہے پویں تو روزے دار ہے پویں تو علامہ صاحب ہے پویں تو پیر صاحب ہے قالت انی اعوذ بالرحمن منکا میریاں نظراں تو پیچھے ہو جا میریاں نظراں تو پیچھے ہٹ جائے تے بی بی مریم فرماندیاں کی نے چلا جا ویراں ایتھوں میں کلی ہی کلیاں تو مرد بیگانہ ڈاڈی تیرے تو سنگیاں پاک خدا کولو پناواں بھی منگیاں اللہ بچاوے میرے تائیں تے بی بی مریم فرماندیاں نے پاویں تو نیک ہے پر ایتھے کھلونا ہو جا کنڈنی تا میرے سامنے تو ہونا تے آکھے جبریل بی بی مریم تو رونا میں ملک آدمی نہیں تے ایک نبی دی بیٹی زمین تینج شرم و حیا دی چال چلی ہے اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا ہے فرمایا فجاءت احداہما تمشی علی استحیاء اے جے
قرآن دا پیغام حضرات آئیے سلاستن حدیث تے واپس آ جاؤ سلاستن لا ينظر اللہ عز و جل الیہم یوم القیامہ فرمایا تین قسم دے بندے جنہ وال اللہ قیامت دے دن نظر رحمت نال نہیں ویکھے گا العاقل والدی والدین دا گستاخ والمرات المترجلہ او بی بی جڑی مردان دی مشابت اختیار کر دیئے تے تیسری قسم دے لوگ فرمایا ودیوس میں دیوس دا ترجمہ کیویں کرا میں دیوس دی تشریح کیویں کرا اللہ دی قسم میری زبان لڑکڑان دیئے فرمایا الذی یکر فی آلہ الخبر نبی پاک فرماندے نے دیوس انہوں آندے نے جنہوں اپنی بیوی دے کریکٹر دا پتہ ہے جنہوں اپنی بہن دے کریکٹر دا پتہ ہے جنہوں اپنی بیٹی دے کریکٹر دا پتہ ہے لیکن ایک گونگا شیطان بن کے پھر دائے کدی عورت مارچ دے اندر اپنی بہن نو لے کے جاندہ ہے کدی انہا عورت مارچ دے اندر اپنی بیوی نو لے کے جاندہ ہے انہوں آندے نے دیوس تے دیوس بندہ ہے فرمایا قد حرم اللہ علیہم الجنہ اللہ نے اس بندے تے جنت حرام کر دیتی ہے تے لا ينظر اللہ عز و جل الیہم یوم القیامہ فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ ایسے بندے وال نظر رحمت نال ویکھے گا ایسے بندے وال اللہ نظر رحمت نال نہیں ویکھے گا حضرات جے قرآن دا پیغام جڑا میں تو انہوں دیتا ہے دعا فرماؤ اللہ سانو قرآن دا پیغام سن کے سمجھ کے اس تے عمل کرنے دی توفیق نصیب فرمائے اللہ کو لو دعا ہے اللہ اس مرکز نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اور اس مسجد اس مرکز دے جڑے معاونین منتظمین خصوصاً حاجی طیب صاحب اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے بھائی بابا جی یاسین انہاں دے رفاقہ دوست احباب اور اس مسجد دے خطیب برادر اکبر بلبل قرآن واد خوش الہان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اللہ میرے اس بھائی نو صحت تندرستی والی لمبی زندگی عطا فرمائے اور تواڈی اور انہاں دی محبت اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے مولانا حبیب الرحمان مدن پوری صاحب اور جتنے علماء کرام تشریف لے آئے اللہ سب دیاں محنتاں کوشاں کافشاں سفر قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے یار زندہ صحبت باقی وآخر دعویا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ حضرات ماشاءاللہ بڑا جامع خطاب فرمایا اللہ تعالی ہم سب کو عمل کرنے کی توفیق عطا فرمائے اور اس وقت اللہ کی رحمت سے ہمارے پاس موجود ہیں شیخ القرآن حضرت مولانا حبیب الرحمان مدن پوری صاحب یہ اس وقت تشریف لائے باہر بارش تھی اور رب رحمان بھی آسمان دنیا پر اور شیخ اور حبیب الرحمان صاحب جامع مسجد قباء میں تو میں